کیڑا ہے. ایک دن قریب تو ایک قافلہ گزریا. اس قافلے دے دو افراد آپس سے گلاں پہ کر دیتے. ایک کہنے لگا اس سال کھجوراں دا پھل بڑا چنگا ہویا ہے. کھجوراں دی گل آئی تے ماں باپ دوڑ کے قریب جا کے کہنے لگا آج جڑی گل کیتی ذرا پھر کرے آجے. انہاں آکھیا بھائی اسی تے اپنے کھجوراں دے پھلاں دی گل پہ کرنے ہیں. ماں باپ کہنے لگا پھر جلدی دسو یہ کھجوراں والا شہر کیڑا ہے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. کہنے لگا جلدی دسو یہ کھجوراں والا شہر کیڑا ہے. انہوں نے آکھیا تینوں نہیں پتا کھجوراں والا شہر کیڑا ہے. کہنے لگا نہیں پتا. کہنے لگے انہوں مدینہ آخ دے. اس شہر نو مدینہ کہنے دے. ماں با دی چیخ نکل گئی. کہنے لگا میں نو مدینہ لے جاؤ. انہوں نے آکھیا مال لگے دائے. کہنے لگا پیسے تے کوئی نہیں. میریاں بکریاں بھی لے لو. میریاں گاواں بھی لے لو. ایک باری اتھے لے جاؤ جتے کھجوراں ہوندیاں. جتے کھجوراں ہوندیاں اتھے لے جاؤ. انہوں نے بچے نو نہ لیا. بکریاں بھی لے لیا تے گاواں بھی نہ لیا. اج بھی مدینہ تو مکے بل جاؤ تے راہ ایک بورڈ لکھا ہوندا ام القرا وادی القرا. اس وادی القرا دے اندر جدو قافلہ پہنچیا تے قافلے والے دی نیت بدل گئی. انہاں سب بچے نو بازار وچ کھڑا کر کے تے بیچ دیتا. پتر چودھری آندا سی نازاں دا پلیا سی. ماں دی اکلوتی اولاد سی. تے گلیاں تے بازاراں چ بھی رل گیا. ملک بھی رل گیا. تے منڈی چ بھی وک گیا. واہ عشق تیرے بلے بلے. یوسف ورگے سونے بھی وکا دیتے نہیں تے بلال ورگے کالے بھی وکا دیتے نہیں. وکا دیندہ سارے نو. اللہ دے نبی یوسف علیہ السلام دا بچپن سی تے آپ نے آئینہ دیکھیا. آئینے دے اندر اپنا حسن ویکھے تے آپ نے خیال آیا کہ میں نبی ہاں. پتر بھی نبی دا, پوترا بھی نبی دا, پڑپوتا بھی نبی دا. میری 4 نسلہ تے پشتاں لگاتار نبی نے. جے میں کسے غلام دا پتر ہوندہ تے میں بازار چا وکنا سی. تے جڑا میں سونا نا میں بڑا مہنگا وکنا سی. رب نے 32 کھوٹے سکھیاں تے وکا دیتا. تے آکھیا حسن گانے تے مان نہ کریں. میں یوسف ورگے سونے کھوٹے سکھیاں تے وکا دینا. میری ملت دے نوجوانوں او بچہ بھی وک گیا. خریدار خرید کے ٹرے نا تے نالے روندہ تے نالے کھانے چ پوچھدا کتھے لے چلے. انہاں کہا سی تینوں مدینے لے کے چلے. چیخ نکل گئی تے رو کے آسمان ول ویکھ کے کہندا مجھے تے رول گیا. پر جے کدے ہون بھی مل جائیں تے سودا مہنگا کوئی نہیں. کہ ہون بھی مل جائیں سودا مہنگا کوئی نہیں. آئیے بابا بلے شاہ نے فرمایا آپ فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کمیں نئے راوے خدا نا قراوے خدا. عشق کردا صدا اپنی مرضی دے کمیں نئے راوے خدا نا قراوے خدا. نہ کعبہ تے نہ کربلا وے خدا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت. بچہ ٹریا قافلے دے نال جدو دور تک سفر کیتا نا تے او سامنے مدینے دیاں کھجوراں دے درخت نظری آئے نا. تے ایک نو پوچھ دے او درخت کیڑے نے. انہاں کیا آئی کھجوراں نے. آئی کھجیاں دے درخت نے تے آئی کھجوراں نے. او بچہ ٹریا جدو مدینے دی گلی چایا
اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راواں نو ملے وہ آیا نا جدو مدینے دی گلی وچ مٹی چومدا ہے دیواراں چومدا ہے کھجوراں دے درخت چومدا ہے سنیا ایتھے ہی وسدا ہے رب نال ملاندا ہے ایتھے ہی وسدا ہے اکھیاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا وہ کدے دائیں تے کدے بائیں ویکھدا کدھر او نظری آوے نا او جدے لئی میں آیا جدے لئی میں آیا گلیاں ساکو سنج ڈسیون تے ویڑا کھاون آوے اجازت ہوئے تے رنگ پیش کراں سنی ماں دا پتر بولے سبحان اللہ نالے مدینہ دیا گلیاں جے پھردا نالے کھجوراں ول ویکھدا ویکھ بے کے آندا اچیاں لمیاں اے لال کھجوراں تے پت جناں دے ساوے جس دم نال پرید اساڈی سکوئے دم نظر نیا وے گلیاں سکوں سجد سی بنے اتے بیڑا کھامن آوے غلام خریدا اتے کی وسنا جتے یار نظر نہ آوے غلام خریدا اتے کی وسنا جتے یار نظر نہ آوے غلام خریدا اتے کی وسنا جتے یار نظر نہ آوے ایک باری مل کے آکھیا جے غلام خریدا اتے کی وسنا جتے یار نظر نہ آوے غلام خریدا اتے کی وسنا جتے یار نظر نہ آوے غلام خریدا اتے کی وسنا جتے یار ہی نظر نہ آوے بچہ آیا نا گھر مالک دے مالک سامنے بٹھا کے کہنے لگا کھجوراں پک گئیاں نا بازار ویچنی ہے تیری ڈیوٹی یہ ہے کہ بس کھجوراں پکیاں پکیاں اتاریا کر کریٹ بنا کے بازار منڈی چ ویچنے پہلے دن ٹریا تے ٹریا او کھجور دی آخری ٹہنی پہ جا کے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا تیرا شکر ہے ڈیوٹی بھی کھجوراں دے باغ دی لگی ہنو اچھی ٹہنی تے بیٹھ کے نا تے سارے لیندہ چڑھدا دکھن پہاڑ چفیرے نگاہ پورے مدینے چ ماردا او کتھے یہ دلی میں آیا کمالیہ والے جنہاں نو اڈیک ہوئے نا جنہاں نو کسے ماہی دی سکھ ہوئے جنہاں نو تانگ ہوئے اڈیک ہوئے صدر ہوئے انتظار ہوئے وہ نیویاں جگہ تے کھلو کے اڈیکھا نہیں کر دے وہ اچھیاں جگہ تے کھلو کے کر دے تسلی پھر بھی نہیں ہوندی تے اڈیاں چک کے پپاں پار تھوڑے ہو رچے آ جاندے نے ہو رہے ہو ہوائی کدھروں آج جڑی یار نو لگ کے آ جاؤ
وہ جاؤ کسی اڈیک والے کو پوچھ دروازہ ہوا نل بھی کھڑکے تینج لگ دے جو میرا ماں ہی آیا ہے جا کسی اڈیک والے کو پوچھ گجرات جائیے نا تو دربار شریف حضرت بابا کاماں والی سرکار حضرت بابا کرم الہی المعروف بابا کاماں والی سرکار ساری زندگی بابے نے کاماں نہ دی پیار کیتا تُسا زندگی چیتنے کوے کٹھے نہیں بیکھے ہونگے جنہیں آج بھی بابا کاماں والے دربار دے ہوں دن کسے پوچھا بابا جی کوئی چڑیا پال دا ہے کوئی کبوتر پال دا ہے کوئی مور پال دا ہے کوئی توتا پال دا ہے لوگ سونے سونے پرندے پال دے نے ایک کالے رنگ دا کان نہ آواز چنگی نہ رنگ چنگا انہوں کون پال دا کون پیار کر دا ہے آپ نے فرمایا میں نے پتہ ایسے کانال کوئی پیار نہیں کر دا پر میں سنے کبھی دی عمر بڑی لمبی ہوندی ہے کتاباں چ بھی لکھے حدیث پاک چ بھی آندا ہے غوث پاک نے بھی لکھا سائنسدان بھی کہندے نے کہ کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے اس تو زیادہ بھی ہوندی ہے آپ فرماندے سن میں سنیا کان دی عمر بڑی لمبی ہوندی ہے میں انہاں نال پیار کرنا کہ میرے بنیرے تے بیٹھے رہن ہو سکدا کدے انہاں ول ویکھ کے او بھی کان آ کے بیٹھ جنے کملی والا ویکھیا ہوے کدے او بھی آوے جنے سونے نو ویکھیا ہوے باہے اڈیکاں والے تو اڈے رنگی وکھرے حضرت امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے حضرت ہود علیہ السلام دے دور چ نوجوان سی جدا نام سی یہودا انہیں کتاب اچ پڑھیا کہ اللہ دا نبی یوسف ہونا حسن دی نگری دا تاجدار ہوئے گا انہیں عرض کی میں اس ویلے تک موت نہ دے جب تک میں یوسف دی دید نہ کر لوں اللہ نے فرمایا مصر تے کنعان دے درمیان ایک کنویں اس کنویں چ جا کے آرام کر ایک دن یوسف آوے گا وہ کنویں چ اتر گیا تے کنویں دی دیوار چ انہیں چھوٹا جا کا کمرہ جا بنا لیا تو دے چ بیٹھ کے تے اللہ اللہ کرنی شروع کر دیتی 1200 سال گزر گئے 1200 سال بعد حضرت یوسف پیدا ہوئے حضرت یوسف دے بھائیاں نے رسی نہ بند کے جدو یوسف نو کنویں چ لٹکا کے رسی کٹی نہ تو یوسف علیہ السلام کنویں دے پانی دے قریب گئے تے جبریل تخت جنت دا لیا کے قدمہ دے تھلے بچھا دیتا یوسف علیہ نبی علیہ السلام تخت تے بیٹھے تے او یہودا نام دا نوجوان کنویں دی دیوار چو نکل کے بھی تخت تے آ بیٹھا حضرت یوسف ادھر وال بڑی حیرت نہ بیک کے فرمان لگے منو تے ویراں سٹے تو کتھوں آئے ہیں ہاتھ جوڑ کے چہرہ بے کے کہہ لگا ویران دا گلہ نہ کر تینو خوچ ویرہ نہیں سٹیا تینو خوچ میری اڈیکاں لے کے آئیاں اڈیکاں سٹیاں ان ماہی چل کے آ جاندے پر کوئی اڈیکاں والا ہو بیتے صحیح میاں محمد بخش فرماتے نے میں ایک دن باغ چ گیا تے پھل دا درخت تے ٹہنیاں لٹ کریاں وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی پکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری چھوک کے کھڑی تو بڑا کڑ کے کھلوتا ہے فرماتے نے سرو دے بوٹے چو آواز آئی محمد بخشا انہوں نے یار مل گئے میں نے اڈیکاں لگی ہوئی میاں صاحب نے پھر اسے درخت نالی ٹیک لگائی ٹیک لگا کے آپ نے لکھیا فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے اچھا ہو اچھے ہو جاندے کدھرو یار دورو ہی نظر ہی آ جائے رستہ اڈیکاں دل بر اپنے دا محل اچھے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے مروان اندر بڑھ کے تن تن جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈیکے مت ہن آوے کدھروں با سجن دی ہن تسی تے میں بھی اڈیکاں ہی واسطے آئے ہاں اور کی مقصد ہے ایتھے کوئی تے کام آیا ترلے سونے دے کرنا ہے کہ محفل سجا رہے 19-20 سال ہو گئے کہ سونے دا ترلا ہی ہے نا کملی والیا یک نگاہے گاہے گاہے یک نگاہے گاہے گاہے کوئی ایک کرم دی نگاہ کدے ہو جائے بیڑا ہی پار ہو جائے ہن کیڑا کیڑا اڈیک لا کے بیٹھا بلا اس طرح کر کے دو اس طرح نہیں آج ہاتھ انج کر کے بلند کرو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو جڑا جڑا سونے دی اڈیک لا کے بیٹھا ہے نا ہن مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا پالیا یاد تیری دا میں دیوا پالیا
یاد تیری دیوا بالیا ہن آوی جا واللیل زلفا بالیا اے زلفا بالیا ہن آوی جا واللیل زلفا بالیا آوی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جوان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفا والیا کملی والیا پوٹی گزر گئی تھوڑی رہ گئی اٹھی کعبے کرنے آوی جا واللیل زلفا والیا سہ بار چڑھی کوٹھے تے کہ میں اتری سہ باری ہن تے آجا کملی والیا تو جتنے ہوتے میں ہاری آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا آوی جا واللیل زلفا والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر برگا نہیں ساڑھے کل عدل عمر برگا نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگا نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جے کدی آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ تو مل کے پڑھئے آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا ہن آوی جا واللیل زلفا والیا کملی والیا آخری بیلیا جائیں کلمہ پڑھن دا بھرم رہ جائے آوی جا واللیل زلفا والیا آبی جا واللیل زلفا والیا نوجوانوں ادھر کھجوراں پہ توڑ دے انج کمان کے حسن اجے مدینے نہیں آیا عشق یار دیاں گلیاں دا طواف کرن پہلے ہی آ گیا ہے عشق پہنچ گیا حسن اجے مکے تو مدینے والا رہے کملی والے اجے ہجرت کر کے مدینے والا رہے نبی کریم جدو مدینے آئے تھے حضور نے مقام قباء تے جدو آ کے قیام کیتا نا اس ویلے کھجوراں پہ توڑ دا سی نیچے مولا ایدہ مالک لوگ نا تے کھجورہ کٹھیاں پہ کرے تے مالک دے چاچے دا بیٹا آکے انہوں کہہ رہے ہیں کہ او مقام قباء تے کو پردیسی مکے تو آئے نے تے سورے مدینے والے جا کے انہیں ہاتھ پیر پہ چوم دے نے تے او جڑے آئے نے نا وہ کہندے نے میں رب نال ملانا ہے ایک گل مابا دے کرنا چپائی تے مابا کھجور دے درخت تو جلدی جلدی نیچے اتر کے اپنے مالک دے چاچے دے بیٹے نو کہنے لگا آج جڑی گل کی تھی ذرا پھر کری مالک نے منہ تے تھپڑ ماریا کہنے لگا تو مالکہ دی گل چ بول رہے چل اپنا کم کر جا کے کھجور دی پہلی ٹہنی تے بیٹھ گیا تے ادھر ویکھدا جدھر او دے چاچے دے پتر اشارہ کیتا سی مقام قباء ول ویکھدا شام ہوئی تے ڈیوٹی ختم ہوئی تے دل کیتا جا کے ویکھ کے آواں سونے ہوا گیا جڑا رب نال ملا ٹرن لگے تے خیال آیا نشانیاں بھی پوریاں کرنیاں شہر تے کھجوراں والا ہی ہے تے سونے صدقہ نہیں کھاندا انہیں کی کیتا سارا باغ پھر کے نا تے جڑیاں مٹھیاں مٹھیاں پکیاں پکیاں سرخ کھجوراں سانو کٹھیاں کیتیاں
صاف کر کے کوئی گفٹ پیک بھی بنایا ہی ہوئے گا بنا کے تے مقام قبا ول ٹریا ویکھیا تے جا کے تے صحابہ بیٹھے نبی کریم بیٹھے مکے والے مہاجرین بھی بیٹھے تے مدینے والے انصار بھی بیٹھے جا کے نا او پیچھے ایک صحابی دے کندھے تے ہاتھ رکھ کے کہندا ہے او کتھے وی جڑا رب نال ملاندا وہ کتھے وی جڑا رب نال ملاندا انہیں اس طرح کر کے سونے والی اشارہ کیتا اشارے دے پیچھے نگاہ گئی تے جتھے جا کے نگاہ تے اشارہ رک گیا نا اسے چہرے نو ویکھیا تے دل آو گیا دل سلطانی صاحب کیڑا رنگ دیواں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن تے جے پنجابی اے ہندی سی پنجابی جے ترجمہ کراں تے میاں صاحب فرماندے نے کالے کنڈل اے زلف مہید جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد دل لٹ کھڑیا دل میرا بھئی اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھیا آؤ بھی جڑا رب نل ملا دا دوڑ کے قریب آئے دل کرے قدم چھوم لما کبھی ہے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں دل کرے قدمہ چی ڈھے پاؤں پر اکھیا ذرا ٹھہر جا ذرا نشانیاں پہ پوریاں کر لیے وہ جڑیاں مٹھیاں کھجوراں لیا دیا نا بڑی سونیاں حضور نے پیش کر کے کہنے لگے سونیاں پردیسی آئیو تے مکے چی سارا کچھ چھڑ آئیو بھوک بھی لگی ہوئے گی تے میں بھی صدقہ دینا سی تے آ صدقے دیا کھجوراں کھا لو نبی کریم نے کھجوراں پکڑ کے نہ تے حضور نے فرمایا صحابہ تقسیم کر لو ان سارے کھجوراں کھا رہے تے مابا کہندہ بیکھاں بلا صدقے دی کھجور کھاندے نے کہ نہیں کھاندے ان مابا ایک باری حضور وال ویکھ دائے تے ایک باری کھجور وال ویکھ دائے کہ بیکھاں بلا کھاندے نے کہ نہیں کدے حضور وال کدے کھجور وال ویکھ دائے ساری کھجوراں بڑیاں گیاں پر حضور نے نہیں کھا دی کہنے لگا شہر بھی کھجوراں والا ہے تے صدقہ بھی نہیں کھاندا واپس چلے گئے اگلے دن پھر آئے تھے آکھے خیال کی ذرا کھجورہ ہی لے چلنا کل مٹھیاں آج سکھیاں پرانیاں کھجورہ لئیاں تے کل تے گفٹ پیک بنایا تے آج انجی لے آیا تلی تے لے آکے رکھے نا تے حضور نے کہنے لگے میں توڑے لی ہدیہ لے کے آئے تحفہ لے آئے پہلی کھجور پھڑ کے میرے نبی آپ کھا دیا باقی فرمائے صحابہ تقسیم کر لو مابا کہنے لگا لو بھئی گل پکی ہو گئی شہر بھی کھجوراں والا ہے صدقہ بھی نہیں کھاندا ہدیہ کھا لیندہ ہے مابا جدو واپس مدینے آیا نا تے ادھر نبی کریم کے مقام قبا تو حضرت ابو ایوب انصاری دے گھر مدینے آگئے ایک دن مابا کھجورہ پہ توڑے تے کسے دسیا کہ نبی کریم اے نالی جنت البقیع کسے دا جنازہ پڑھانا ہے مابا اترے تے دوڑ کے بقیع وچ آیا نبی کریم جنازہ پڑھا کے بیٹھے صحابہ کی بار بیٹھے دو چادراں ایک حضور نے بکل ماری مزمل دی تے ایک حضور نے تحفت مبارک بندے ہن ماں با کے سامنے بہ گیا کدے سامنے بیٹھ دے کدے پیچھے کدے دائیں کدے بائیں کدے لیندا کدے چڑھدا کدے دکھن پہ پہاڑ کیوں انہیں دو کندھیاں دے درمیان مہر نبوت ویکھنی ہے حضور نے انہیں بکل ماری ہے او کدے سامنے تے کدے پیچھے ہوندا انج کواں کہ جویں لوگ کعبے دا طواف نہیں کردے ہائے ہائے
انج میرے نبی نے دوالے پھر دے اچانک اولاد والی دی نگاہ اٹھی ماپا دے چہرے سے پا گئی نبی کریم نے بکل کھول کے فرمایا آجا جو وکھنا ہی میں وکھا آجا جو وکھنا ہی میں وکھا دینا انہیں مورے نبوت ویکھی چیخوں نکل گئی کملی والے نہ پچھو جفا مار لیا اپنے لب میرے نبی دی مورے نبوت رکھ دیتے نالے چوم دے نالے روندا پتر سنگلی گھڑی رول گیا کملی والے ماں پہ چھڑ دیتے ہیں چودرہ چھڑ کے آ گیا گلی گلی رول گیا غلامہ وانگو بک گیا مینوں کسے رب نال نہیں ملایا مینوں رب نال ملا دے میرے نبی پھڑ کے سینے دے نال لایا انہوں کلمہ پڑھایا او دا ہاتھ پھڑیا رب دے ہاتھاں وچ پھڑا ید اللہ فوق ایدیہم او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں جو پھڑا دیتا انہوں قرب الہی عطا کر دیتا تو سے سوچو گیا سیسا میں مابا ہے کون ہے او یہ جڑا ایران تو ٹوریا تے فارس تو ٹوریا تے مابا سی پر جدو محمد عربی دے مدینے آیا تو میرے نبی نے دا نام رکھیا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ او عظیم صحابی رسول حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے جدے بارے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا سلمان ساڑھے بچے انج سی جو میں حکمت چا لکمان ہوں دائے او سلمان فارسی جدو غدوہ خندق داویل آیا میرے نبی نے ادھر مکے والے مہاجرین تے ادھر مدینے والے انصار صحابہ کٹھے کر کے 10 ٹولیاں بنا کے فرمایا خندق کھودو تے سلمان محمد عربی دے قریب کھڑا اے نہ مکے دا تے نہ مدینے دا اے ایران تو آیا سی مکی کہنے ساڑھا ہے مدنی کہنے ساڑھا ہے کملی والے پھڑ کے سینے لا کے فرمایا نہ تو آڑھا ہے تے نہ تو ہاڑھا ہے فرمایا سلمان مننا اہل البیت فرمایا سلمان محمد ہے ساڑھا ہے یہ ساڑھا ہے کہ واہ صحابی رسول جنہوں میرے نبی نے اپنی اہل بیت چے شامل کیا فرمایا سلمان میری اہل بیت چے ہوئے او سلمان فارسی جنہیں ساری زندگی فقیری چے گزار دیتی ساری زندگی گھر نہیں بنایا محمد دے بوے تے بے کے زندگی گزار دیتی حضرت عمر فاروق دا دور آیا تے حضرت عمر فاروق نے اپنا مدائن دا گورنر بنا دیتا مدائن دے گورنر بن کے گئے تو اتھے بھی ککھاں دی کلی ایک دن مہمان ملن آئے تے پتہ کیتا سلمان فارسی گورنر صاحب کتے نے گھر والے آکھے جی ہوتے بکریاں چارن گئے اور نہیں سمجھے جنہ دی تربیت محمد نے کی تھی آکھے سلمان فارسی گورنر صاحب تے بکریاں چارن گئے مہمان پچھاندہ چراغا بچایا تو ویکھا گورنر صاحب بکریاں چار رہے آپ نے مل ملا کے انہوں فرمایا کو بھوک لگی کہنے لگا جی حضرت سلمان فارسی نے ویکھا پرندے اڑ دے جا رہے ایک پرندے نے اشارہ کر کے فرماندے نے میں تیرنا کام میں ذرا نیچے آ پرندہ تلی تے بیٹھ گیا کلو ہرنا دا ٹولا پہ آجاوے کہ ہرنی نو فرما لگے تو بھی آجا میں تیرنا کام میں ہرن آ کے پیران چو بیٹھ گئی مہمان نے پوچھا پرندے تے جانور کیوں بلائے فرمایا تینوں بھوک لگی نا انہاں نو ذبح کر کے تیرے واسطے کھانا بنانا مہمان پوچھ دے حضور یہ جنگل دے جانور تو آڑے آکھے کدو دے لگ دینے فرمایا جدو دا میں محمد دے آکھے لگ گیا سارے میرے آکھے لگ دے کہ محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ اللہ و قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے پھر خدائی نہیں خدا بھی تیرا بس شرطے بھی کہ تو ایک بار ہو جا محمد عربی دا میری ملت دے نوجوانوں اوہی بھڑے رہ گئے جڑے حضور دے بوئے تے ٹر گئے اوہی چنگے رہ گئے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا اسا اپنی امانت رو پیش فرمایا زمین آسمان تے پہاڑا تے فَأَبَيْنَ أَن يَحْمِلَّهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑا اس امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا
اور صرف انکار ہی نہیں کیتا، فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، زمین آسمان تے پہاڑ ڈر گئے، وَحَمَلَهَا الْإِنسان، پھر انسان نے اس امانت نو اٹھا لیا۔ علماء فرماتے ہیں کہ وہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکی مگر انسان نے اٹھا لیا۔ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرماتے ہیں کہ اللہ دے عشق دی امانت تے بھار سے ازل دے دن اللہ نے زمین آسمان تے پہاڑوں نے فرمایا کہ میرے عشق دا بوجھ چکو گے۔ انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا۔ اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدا تے میں چک لواں۔ اللہ فرما تو 18,000 مخلوقات جو کمزور مخلوق ہے، زمین تے آسمان تے پہاڑ جدا بوجھ نہیں اٹھا سکے تو کمزور ہو کے کیویں اٹھاوے گا؟ تو شیخ سعدی نے فرما کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے۔ آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مسلی چھا گئی کہ پار وال ویکھیا ہی نہیں، اکھے تو جو چکاویں گا میں چک لواں گا۔ اللہ فرمایا عشق دا بوجھ اٹھا لویں گا۔ عرض کی تھی یا اللہ چکیا تے نہیں جانا پر جے تو چکاویں پھر میں چک لواں گا۔ ان دا رنگ اللہ نے قرآن دی اس آیت وچ بیان فرمایا۔ پڑھیے قرآن بھائی، کو میرے جوگی سبحان اللہ جوڑ کے رکھی کوئی نہ، اپنا تے نال دے دا ہاتھ چوکی نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ میں دعا کرنا سا آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے۔ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہون کامے تے رکھے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلا خراب ہو جے لوگ پچھن گلے نو کی ہویا آکھی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجا فرمایا اِلَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا، عرض کی دیا چک لواں گا، قدرت آواز آئی جنت چھڑنی پوے گی، عرض کی دیا چھڑ دیواں گا، فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا، عرض کی دیا رو لواں گا، فرمایا آگ وچ چھالا مارنیاں پین گیاں، عرض کی دیا مار دیواں گا، پتر دے حلق تے چھری رکھنی پوے گی، عرض کی دیا رکھ دیواں گا، فرمایا قیدی بننا پوے گا، عرض کی دیا بن جاواں گا، فرمایا سولی چڑھنا پوے گا، عرض کی دیا چڑھ جاواں گا، فرمایا آرے کھایوں نہ پوے گا، عرض کی دیا لیا جاواں گا، یوسف ورگے پتر دیا جدائیاں سینیاں پھیل گیا، عرض کی دیا سہ جاواں گا، فرمایا مصر دے بازاراں چ وکنا پوے گا، عرض کی دیا وک جاواں گا، فرمایا طائف وچ پتھر کھانے پھیل گئے، عرض کی دیا کھا لواں گا، فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا، عرض کی دیا لیا جاواں گا، 18 سال دا اکبر دینا پوے گا، عرض کی دیا دے لواں گا، 6 مہینے دا اصغر دینا پوے گا، عرض کی دیا دے لواں گا، فرمایا نکی جی سکینہ روندی ویکھ